اے کڑیے، اے سعدیہ۔ کی گل اے؟ آ کبوتراں لئی دانا لے کے آ۔ آ، کبوتراں لئی دانا لے کے آ، دانا نہیں، ہن میں تھانا ہی لے کے آواں گی۔ میں تینوں کنی وار کہیا، سدھے منہ میرے نوں نہ آیا کر۔ آ گھنڈ کڈھ کے آیا کر، میرے متھے نہ لگیا کر توں۔ گھنڈ کڈھ کے آ۔ آ پھڑو دانا۔ پھڑو دانا۔ جوان بھتیجا توں میرا کڑھی والا ورگا جیہڑا لے لیا آؤندی نے۔ میں نہیں لیا، اللہ نے لیا اوہنوں، اپنی آئی نال گیا اوہ۔ اپنی آئی نال؟ توں تاں نحس قدم پایا اس گھر چ۔ نحس قدم پایا؟ تے تسی جین جوگا چھڈیا مینوں اس گھر چ؟ تیرے اسی کتے تتیاں سلائیاں لاؤنے آں؟ تتیاں سلائیاں لاؤنے آں، تتیاں سلائیاں تے ہن تینوں تے تیرے پتر نوں لگن گیاں۔ ویکھاں گا میں۔ ہاں، ویکھاں گا میں۔ ویکھاں گا میں، میرا پتہ نہیں ہیگا پنڈ نوں تے میں کون آں۔ کون آں؟ توں جلاد اے تے تیرا پت وی جلاد اے، میرے گھر تے قبضہ کر کے بیٹھے او۔ قبضہ؟ تیرے گھر تے بڑا قبضہ، گھر تیرا آ؟ ہاں۔ آ میرے بھتیجے دا گھر، میرے بھرا دا گھر آ ایہہ۔ میرے بھتیجے دا گھر، میرے گھر دا۔ شرم نہیں آندی انج کھاندیاں تہانوں اس گھر؟ شرم کی آن دی، کی گل آ؟ شرم کیوں آوے سانوں؟ ہاں۔ اپنے گھر چ بیٹھے اسی۔ میں کہنی آں چاچا، آہ ویکھ، تینوں میں تگنی دا ناچ نہ نچایا تے سعدیہ میرا ناں نہیں ہیگا۔ او ویکھ لاں گا، تیرے ورگیاں بڑیاں ویکھیاں سی۔ اپنے پچھلیاں کولوں لیا لیا کے تے میں گزارا کرنی پئی آں۔ اپنے جوگا لے کے آنی آں تے پیو پتر تسی کھا جاندے او میرا سارا کچھ۔ توں ہن پچھلے ہی چل جا، پچھے ہی چل جا اوتھے توں۔ پچھے ہی چل جا۔ میں کہنی آں تینوں چاچا میں اوتھے لے کے جانا، تینوں ساہ نہیں آنا۔ کتھے لے کے جانا توں مینوں؟ نہر چ لے کے جانا؟ ہاں، تے نہر چ سٹ دینا، مینوں ساہ نہیں آؤنا۔ میں کہنی آں تینوں تے تیرے پت نوں میں کالے پانی چ لے کے جانا۔ بہہ جا، اینا تیرے کول کرایہ ہے نہیں گا۔ کرایہ ہے نہیں گا۔ کالے پانی لئی آنا سانوں توں۔ میں کہنی تیرے بھیڑے دن شروع ہو گئے چاچا ہن۔ ایہہ مکان خالی کر تے چل تے تتر ہو۔ خالی کراں کاہدے واسطے؟ میں تینوں کہہ دتا، ایہہ میرے پتر دی، میرے بھتیجے دی جائیداد آ۔ میرے بندے دا گھر آ۔ تیرا بندہ مر گیا۔ ہاں، بھتیجا مر گیا۔ مرنا تے توں سی تے مر اوہ گیا وچارا۔ ٹائم تے تیرا آیا سی تے مر اوہ گیا۔ خانہ خرابہ۔ بہرحال میں تینوں کہہ دتا کڑیے، میرے نال منہ نہ بہتا لایا کر۔ ہاں، تے کی لاواں، منہ نہ لاواں تے؟ ہاں۔ آئی ایتھے نونہہ بن کے آئی جی، نونہہ بن کے آئی ساڈے گھر۔ وڈے وڈے گھروں آئی آ جی، اینا جہیز لیائی آ، آؤندے ای پھڑکی پا تی منڈے نوں۔ لے، پھڑکی پا تی مینوں۔ ایہہ قبرستان بھرے پئے آ، کی گل، میری وجہ توں بھرے آ، ہیں؟ سانوں کی پتا ہووے کیہدی وجہ توں بھرے آ۔ آ لین دے میرے بھتیجے نوں۔ ہاں۔ کر لینے تیرے نال گل۔ اوہ مینوں رشتے کراؤن والا کہندا، کڑی بڑی چنگی آ، تہاڈے گھر گئی تے چانن ہو جائے گا۔ جدوں دی نحس آئی آ، ساڈا میٹر لتھ گیا۔ لے، میٹر تے لتھنا ای سی، 3 مہینیاں دا بل اکٹھا ہویا سی تے میریاں وچاری دیاں والیاں ویچ کے تے بل کلیئر ہویا، خانہ خرابو۔ والیاں تیریاں بڑیاں مہنگیاں وکیاں۔ ہاں۔ ہاں۔ میں کہنی آں چاچا، گھٹ جا۔ بس میں تینوں دس دتا کڑیے، میرے نال چبڑ چبڑ کرن دی ضرورت کوئی نہیں ہیگی۔ تے میری گل سن، میں تینوں جو کہنا اوہ من لا میری گل۔ کی کہنا توں مینوں؟ اوئے میرے پت نال ویاہ کر لا، ہن بیوہ توں کتھے دھکے کھاندی پھرے گی؟ چاچا، میں کوئی نہیں ویاہ کرنا اوہدے نال، کیونکہ مینوں اک اکھ نہیں بھاندا اوہ منڈا۔ اوئے اکھ نہیں بھاندا، نہ بھاوے۔ ہاں۔ او میرا پت وا۔ پہلاں وی میرا بھتیجا، اوہ وی میرا پت سی۔ اوہ وی لٹیرا تیرے طرح، اوہ وی میری تویتنی تے میریاں پزیباں دے پچھے پیا کہ اوہنوں ویچ۔ تے دے دے، کیہڑی گل آ؟ چاچا، توں بڑا سیانا۔ توں کہنا میرے پت نال سعدیہ دا ویاہ ہووے تے ایہہ ساری جائیداد اوہدے ناں ہو جاوے، تے جائیداد تے ساری میرے ناں اے، اوہدے ناں آکھے تے سیاپا ہونا۔ ایہی تے سیاپا، اوہ مرن والا ایہہ کم غلط کر کے گیا وا۔ چنگا کر گیا اوہ۔ ہاں۔ ایہہ تیرے ناں لا گیا سارا کچھ ای۔ میں کہنی آں چاچا، ہن اپنا بلا کر لے، توں وی تے تیرا پت وی۔ کیونکہ میں ہن ایہہ سارا کچھ نا ملیا میٹ کرنا، میں چلی بدمعاش لین، ہیں؟ تے ہن توں تیار رہویں۔ او جا لیا، کیہڑا بدمعاش ایتھے؟ میں چلی لین۔ ایتھے پنڈ چ کوئی بدمعاش نہیں، سارے شریف رہندے آ۔ دیکھدا کیہڑا بدمعاش توں کتھے لیاؤنا۔ او بھین میری، ایہہ ٹینشن نہیں لینی توں۔ او جتھے ساڈا پیر اوتھے ای خیر۔ بالکل ٹینشن نہیں لینی۔ گھر کیہڑا ای؟ بھا لنگڑے، ہولی ٹر۔ اوئے ہولی کداں ٹریے، دشمن دی چھاتی چ وجنا جا کے۔ ایہی گھر اے۔ تے ایہناں نے نا میرا جینا حرام کیتا، میرا نا ایہہ قبضہ چھڑا۔ بھا لنگڑے، چل۔ اوئے آ بھین میریے۔ ہاں۔ ایہناں نے میرا جینا حرام کر چھڈیا نامراداں نے۔ او کیہڑا بندہ ای بھین میریے؟ اک منٹ ٹھہرو، دس دے بندہ کیہڑا۔ او دروازہ لا کے آ پہلوں۔ اوہنوں وی کم بھیجدا آندیاں نوں۔ اوئے۔ ایہنوں کاہدے لئی لیاندے آ؟ ایہدے بعد ایہنوں وساکھی لے کے دینی آ یا وہیل چیئر لے کے دینی آ یا ویسے ایہنوں زکوٰۃ دینی آ؟ اوئے ایدھر ویکھ، توں کیہدے نال گل کر رہیا ایں؟ لے تھلے لاہ، مٹی لا تی ساری تے۔ کون اے؟ چاچا اے۔ کاکا، تیری میری کوئی سلام دعا؟ نہیں۔ کوئی واقفیت؟ نہیں۔ تے ایتھے برابر کداں بہہ گیا آ کے؟ آ برابر تیرے تاں بیٹھا ایں۔ توں ایس بھین میری دے ایس جائیداد تے قبضہ کر کے بیٹھا ایں۔ ایتھوں آپ جاویں گا کہ تینوں چک کے سٹاں باہر؟ ایہدا تعارف تاں کرا، کون آ؟ کاکا، اک منٹ بیٹھا، میری گل سن لے۔ توں مینوں جاندا نہیں، میں تینوں نہیں جاندا۔ تے بکواس اونی کو کرنی اے جنی کو میں تیرے نال کرنی اے۔ آ کی کہہ رہیا ایں؟ ایتھے کوئی ہور بیٹھا؟ نہیں۔ فیر میں تینوں ہی کہن ڈیا۔ آ مینوں جو وی کہنا ای بعد چ کہویں۔ آ اپنی تاں ٹنڈ پھوڑی چک تے وگ جا او بابا ایتھوں۔ ٹنڈ پھوڑی تاں کوئی نہیں ایتھے ہیگی۔ میں آپ ہی بیٹھا منجا ڈاہ کے۔ جے تیری جرأت آ، جے مینوں اٹھاؤنا تے اٹھا کے دیکھ لے۔ آ جرأت تے توں ویکھی اجے نہیں۔ آ تینوں منجی سمیت چار بندے نہیں، آ لنگڑا کلا ہی چک کے چھڈ آئے گا۔ بلے، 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 بڑا بڑا بدمعاش لیاندا بئی۔ گنڈھ تے تھلیوں کڈھ کے لیاندا بدمعاش توں، ہیں؟ میں حیران آں تیرے بدمعاش لیاؤن توں۔ تینوں پتہ چلوگا ہن، دیکھیں۔ او تمیز نال گل کر اوئے۔ تینوں پتہ نہیں تیرا کس بلا نال واہ پیا ای۔ ایہہ کون آ؟ کیہنوں لے آئی ایتھے؟ ایہہ لنگڑا بدمعاش آ۔ بلے، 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 لنگڑا امب دا سنیا سی، آہ بدمعاش پہلی دفعہ سنیا اج میں۔ اوئے زبان نوں لگام دے اوئے، توں مینوں جاندا نہیں گا۔ او پنڈاں دے پنڈ کھا گیا۔ ایہہ ساڈیاں لتاں ایویں دھپے نہیں سکیاں۔ ایہہ لڑائیاں چ ٹٹی آ، لڑائیاں چ۔ بلے، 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 بدمعاش تاں بھارا ہی لگدا اے۔ ہاں۔ اوئے، اوئے، اک منٹ، آ جائیں اوئے۔ اوئے، آہ پمپ بند کر کے آ، جلدی آ، جلدی آ۔ اوئے۔ او جائیں، جائیں۔ اوئے ہوئے، ٹینکی بھر گئی مینوں لگدا۔ بلے، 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 بدمعاش۔ او ہو۔ آ جا، آ جا، آ جا۔ او کرتا ای تیرا پمپ بند۔ تے انج ای کیتا ای جداں تیرے ساہ بند کرنے نیں میں۔ کیہنوں کہہ رہیا اوئے؟ اے، آہ دیکھیں، آہ دیکھیں۔ او میرا پٹھا چڑھ گیا، دیکھیں۔ اے بند۔ او جد پٹھے چڑھدے نیں تے لنگڑے بدمعاش نوں کیوں موڈھا دیندے او؟ آئے، آئے۔ ہن دس اوئے، اس گھر نوں خالی کر کے جانا یا تیری تئی قبر کڈھ دیاں؟ اوئے، تینوں پتہ نہیں اس گل دا۔ اوئے، میرا بھتیجا وی آؤن والا اے۔ اوئے آؤنا تے فیر کی ہو گیا؟ او بڑے بڑے بھتیجے مار دتے نیں۔ اوئے، توں مینوں نہیں جاندا، میں تینوں نہیں جاندا۔ تے لڑائی کاہدی اے؟ او لڑائی اس بچی دی جائیداد دی اے، جیہدے تے سپ بن کے بیٹھا توں۔ ہاں۔ او ہن دس اوئے، توں مکان خالی کرنا ای کہ نہیں؟ مکان تاں اوہ جیہڑا اسی خالی کر دینا۔ میرا ایہہ پت دس، دھرن کڈھ لینا؟ او دھرن تے نہیں کڈھ لیندا، لیکن میری زنانی کہندی اے پنیاں کٹن نال شفا ہو جاندی دھرن نوں۔ ایہہ وی میں وی سیانیاں توں سنیا۔ آ جا میرا پت ذرا، 2 منٹ لا ذرا، ہیں، تیری خیر ہو جائے۔ مکان فیر میں تیرے کولوں خالی کرا لینا ای۔ آ کرا لے، کرا لے، ایہہ وی اپنا شوق پورا کر لے۔ وے بھا لنگڑے، تینوں میں قبضہ چھڈان لئی لیائی ساں کہ گھر دے کماں لئی لیائی ساں؟ اوئے دھرن کڈھ کے بندہ مریے تے اوہدی موت چ آسانی ہوندی اے۔ گل صحیح کرن ڈیا۔ چل۔ او چاچا، بڑیاں بڑیاں دھرناں کڈھتیاں، تیری تاں دھرنی کچھ نہیں۔ گلاں ہی کری جانا۔ ایہہ گھٹ وی زور لاؤندا کوئی نہیں۔ آ زور ہی لاؤنے آں۔ سکون ہو گیا کہ نہیں؟ ایہہ لتاں نوں سکون ہو گیا میرے پت۔ ارے لک تے چڑھ۔ اوئے ہو جا ادھر۔ ایتھے تینوں اوئے قبضہ دینا پینا ای، قبضہ۔ آ دے۔ توڑ ایہدا لک۔ او ٹھیک ہویا اے کہ نہیں؟ وے بھا لنگڑے، تیرا خانہ خراب ہووے، قبضہ چھڈانا اے کہ توں ایہنوں لتاڑن آیا ویں؟ او لے لینے قبضہ، پہلوں ایہدی ناپ ٹھیک کر لواں۔ اوئے کاکا لنگڑے۔ ہاں۔ آہ دوسری لت نال وی گھٹ۔ او جی، اوہدا بھار نہیں صحیح پین ڈیا۔ او چل وی جوانا، بنھ لے سامان اپنا تے اگے لگ میرے۔ لے وی سکون ہو گیا، یقین کر۔ آ سکون تے تیری زندگی چ ہو جانا جدوں توں نمانی دا سارا مکان واپس کرنا۔ اچھا، کسے چنگی ماں دا پت آں توں، جا۔ ہائے، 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 لے، یقین کر، پھل وانگوں ہو گیا میں، پھل وانگوں۔ او پھل وانگوں تے ہونا ہی آ جدوں تیرے تے پھل پے جانے آ۔ تیری جوانی دے پھل دا اوس پھلاں چ پتہ ای نہیں او لگنا۔ آہ تے گل تیری صحیح کاکی۔ اٹھ پئے۔ کی گل آ؟ جا ایہنوں ہن لے جا۔ کتھے لے جاواں؟ تے میں تینوں دس، ایہنوں کچھ ہو گیا نا، میرا ذمہ کوئی نہیں۔ ایہہ ذہن چ رکھیں گل۔ کم شروع کر اپنا۔ او کم بھین میریے، میں کیہڑا ایہناں دا کھرا پلستر کرن آیا؟ او بندے ای آ، چک کے باہر سٹ دیاں گا۔ آ بندے آ، آ بندے آ، اٹاں نہیں چک کے باہر سٹنیاں۔ اوئے میری گل سن اوئے، بڑبڑ نہ کر۔ آ بڈھے وارے تیرا گوشت ہڈیاں ساتھ چھڈ جاندیاں نیں۔ او بہہ جا، بہہ جا، ایڈا حکیم توں۔ چل بلا لے اپنا پت ہن۔ بلاؤنا میں۔ ہاں، بلاؤنا۔ کیتا میں فون، آؤندا ہونا کتے نہ کتے آؤندا ہونا۔ اوئے ساڈے آؤن توں پہلے ای فون کر دتا ای۔ ہاں جی، میری ذمہ داری کوئی نہیں، ایہدے نال ٹوٹے کرنے آ کے تینوں میں۔ او ٹوٹے کر داں گا، ایڈا کتے میں سگریٹ آں جیہڑا ٹوٹے کر دوں۔ آ رہیا، آ رہیا، ٹینشن نہ لے، آ رہیا۔ بلا۔ آ گیا، آ شیر ببر، آ چیتا، آ میرا پت۔ ایہہ۔ آ جلدی جلدی معدے دی گرمی مار لا گنا چوپ کے، فیر میں تینوں مارنا ای۔ او توں گل دیاں گچھیاں کاہتوں پاؤنا؟ ٹک کے کھڑا ہو۔ اچھا بھا جی۔ ایہنوں توں لے کے آئی ایں؟ آہو، میں لے کے آئی آں۔ آ گنا چھل۔ پورے محلے چ رولا پیا وا، کوئی بدمعاش آیا۔ آہ تے گل تیری صحیح پت، باقی ایہہ بدمعاش ضرور آ، لیکن ہے باادب۔ حیا کرن والا سیانیاں دا وڈیا نا، حیا کردا، کئی کم کرا لئے آ۔ او تینوں کوئی کم ہیگا کرا لے ایتھوں۔ آ لنگڑے، تیرا بیڑا غرق ہووے، کی ہو گیا تینوں؟ او مار لینے ایہناں نوں، گنا چوپ لین دے۔ کتھوں لیاندا جوانا، بڑا مٹھا ای۔ اوئے، کی بنیا اوس جدوں کم گیا سی توں؟ میں جدوں اوتھے پہنچیا واں، جیہڑے بھج گئے سو بھج گئے۔ اچھا۔ جیہڑے بچ گئے اوہناں نوں میں وڈھ کے واپس آؤن ڈیا واں۔ دیکھدی آ، سندی آ۔ پورے محلے چ خبر پہنچی آ کہ املی دے گھر بدمعاش لے کے آئی آ اوہدی بھرجائی۔ اوئے بدمعاش تے بھراوا نہیں، اسیں ویسے ای بھیناں دے نال جا کے اوہناں دا ماڑا موٹا کم کروا دئی دا۔ او کم کوئی درزیاں دا کم آ تیرا؟ او درزیاں دا نہیں، او میرا ایداں ای کم آ کہ میں قبضے لے کے دینا واں۔ تے میرا وی ہن ایہی کم آ۔ اوئے گل منہ نال ای مک جانی جوانا، پلاٹ تاں ایڈا وڈا نہیں آ کہ بندے مرن ایتھے۔ بندے بعد چ مرن گے، پہلوں پیٹ پوجا ہوئے گی۔ صدقے جاواں، صدقے جاواں تیرے۔ بلے بدمعاشا۔ توں ایہنوں لیا کے ایہہ ثابت کرنا چاہندی کہ میں ڈر گیا؟ ہاں۔ کی آ ایہہ؟ او تہاڈی کی اوقات اے؟ اوئے آئے بدمعاش نوں نہ پانی دھانی کھائی وی آ جاندا اے جے۔ اندروں گلاس لے کے آ۔ ایہہ کیہڑا بدمعاش آ جیہڑا کتیاں کڈھدا پھردا، کدی ایں نوں تے کدی ایں نوں؟ اوہدا تے منہ کالا کرا چھڈیا ایہنے آ۔ اگے بڑا تیرا رونقی سی، توں جدوں اپنے سگے چاچے تے چھاپا پواؤنا، تینوں ایہی دیکھ تاں سہی، دیکھ ساڈے تے۔ اس گل دا حیا ہے نہیں۔ جا وے گھٹ جا۔ تیرا بندہ مریا، تینوں تاں جد افسوس نال پھریں، توں شوقین ہو کے پھرن ڈئی آ۔ افسوس نال پھریں۔ تینوں میں کنی واری کہیا ایہدے نال ویاہ کر لا۔ میں نہیں کرنا ویاہ۔ اوئے آ لے بھا پانی۔ او مرے، ادھا ڈول لے آیا واں۔ او چل۔ او بس تینوں پتہ ٹائمنگ دا مسئلہ ہو جاندا ترن چ۔ او چل۔ دکھا کے مشیناں مشوناں لین ڈئی کوئی۔ بھا لنگڑے، کی ہو گیا تینوں؟ اوئے ہونا کی آ، اوہنے کرنا مکان ویہلا، ایہدے نال تے گل ای کوئی نہیں ساڈی۔ آ ڈول کے آ۔ مکھی بہہ گئی وچ۔ آہ بدمعاش آ۔ آہو، ایہہ بدمعاش آ۔ ایہنے قبضہ لینا۔ آہو۔ ایہدے کول قبضے نہ منگوا، ایہدے کول دوجے پیچ پوچ منگوا۔ آہ گل سنو میری بھائی، اوئے اوس بندے نوں تے میں باہر کڈھنا ایس پلاٹ توں۔ آ لگدا سب توں پہلوں مینوں تیرا گھٹ بھرنا پینا ای۔ آ چھلکا سٹ کے آ۔ دس، پھٹے منہ تیری بدمعاشی دے بھا لنگڑے۔ او بھین میری، ایہہ کم کرن نال بندہ چھوٹا نہیں ہو جاندا، تے نہ کم کرن نال بندہ بدنام ہو جاندا ای۔ کم کرن نال نہیں چھوٹا ہوندا، لت تاں چھوٹی ہو جاندی کہ نہیں؟ او لت تے لڑائی چ چھوٹی ہوئی اے ساڈی۔ او کیہڑی لڑائی او بھائی، ایہہ چول لیندیاں چھوٹی ہوئی اے۔ تے ونڈی دی کوئی شے لئی اے، تے تیرے اتے کوئی شے ڈگ پئی اے۔ او توں مینوں جاندا نہیں اوئے۔ توں مینوں نہیں جاندا اوئے۔ او بھائی، گل گل نال اصلحیاں نوں ہتھ نہیں او لائی دے، ایداں نسلاں مک جاندیاں ای۔ تیری گندی نسل میں منٹ چ مکا دینی آ۔ اوئے تیری ایہہ جرأت، اوئے توں لنگڑ بدمعاش نوں ہتھ پاؤن دی کوشش کر رہیا ایں۔ اوئے منہ بند کر او منڈیا۔ او لنگڑیا۔ او چاچا بہہ جا، تیرا فیر کوئی پٹھا کھچیا جانا تے مینوں گھٹنا پینا ای۔ مینوں دس کی تکلیف اے؟ اوئے تکلیف اے۔ کیہڑا بدمعاش آ توں؟ او تینوں ایہہ نہیں پتہ لگا توں کتھے آیا واں؟ ہیں؟ او بھائی میری گل سن اوئے۔ اوئے گل بعد چ سنائیں اوئے۔ پہلوں محلے چ دس، ایس چ وڑیا کداں توں؟ او محلے چ تے تاں ای دسوں گا، مینوں کھلون تے دے کتے۔ میں نہیں کھلون دا، تیرا بیلنس آؤٹ آ۔ او تسیں دسو تہاڈا معاملہ کی آ؟ کیوں نہیں ویہلا کردے ایس مکان نوں؟ او کی گل آ، کھلوندا کیوں نئیں کتے؟ او توں نئیں کھلون ڈیا اوئے۔ اچھا تھلے بہہ، تھلے۔ ایڈا نئیں توں وڈا بدمعاش، تھلے بہہ۔ آ بھینا، فکر نہ کریں، جدوں معاملے مکاؤنے ہون، بہنا وی پیندا ای۔ آ جا، اوئے ایتھے بہہ جا، اوتھے بہہ اٹھ کے، اوتھے بہہ۔ او مہربانی۔ بھا لنگڑ، ایتھے مر۔ آیا توں میرا قبضہ چھڈاؤن۔ ایہہ قبضہ چھڈاؤن آیا تیرے نال؟ آہو۔ اوئے! لے کے کون آیا ایہنوں؟ لے کے کون آیا؟ او پت، او نہ، او نہ۔ مینوں وٹ چڑھن ڈیا ایتھے۔ اوئے بدمعاش تے ہے، لیکن بدمعاش نوں وی تے پیڑ ہوندی آ۔ او مزدور آدمی آ۔ کیہڑا بدمعاش اوہنوں 150 دے مچھاں ہلکیاں کراوے؟ اوئے، بس کر دے۔ آہ نہ ماریں، آہ نہ ماریں۔ بس، بس، بس۔ چپ کر کے بہنا، جنی دیر تک آیا تے چپ کر کے، تینوں کسے گل دا پتہ ای نئیں ہیگا۔ اچھا بھا جی۔ ہن اوہ چھتر پھیرنے نا جیہڑے تینوں کسے نے وی نئیں پھیرے ہونے۔ اچھا بھا جی۔ نہیں، ایہہ ظالم نئیں ظالم، میں پھس گئی آں ایتھے۔ او توں وی منہ بند کر کڑیے۔ او چپ کر، او کنی ریشہ جمی، فیر تیری آواز نکلن ڈئی۔ ہاں۔ بھین میریے، توں تے کہیا کلا بندہ وا، اوہ چغل خور دا دسیا ای نئیں توں مینوں۔ اوئے۔ کوئی نئیں بھا جی، اپنی گل کرنے آں بھا جی نال۔ تے بھا توں وی تے کہیا سی میں بڑے قتل کیتے نیں، کھلوتا جاندا نئیں تیرے کولوں۔ ایہہ لت ٹٹن توں پہلوں دے قتل نیں بھین میریے۔ آ چاچا۔ اوئے کھڑ جا، ہولی رکھ، کھڑ جا، ہولی رکھ۔ چاچا، کی مسئلہ تہاڈے گھر دا؟ او مسئلہ کی آ؟ میرا سی بھتیجا، جیہدے نال ایہدا ویاہ ہویا، اوہ وچارا مر گیا۔ ہن میں چاہندا ایہہ میرے پت نال ویاہ کر لوے، گھر دی گل گھرے رہ جاوے۔ اسیں تے ایہہ چاہندے، غیرت مند بندے آں اسیں، کہندے ساڈی گل باہر نہ جاوے۔ کیوں بھین میریے، ایہہ مرن والا گل ٹھیک ای کہندے آ۔ کہن ٹھیک ڈیا، لیکن کہندا ایہدے نال ویاہ کر، ایہدا میرا جوڑ بندا۔ اوئے، اوہنوں کی دسن ڈئی، تیرے توں چھوٹا اوہ، اوہ تاں بدمعاش آ۔ او بھین میریے، کوئی نئیں، ایہہ سمجھ لئیں تیرے جہیز دا پتل دا برتن آ، نہر تے لجا کے ریت نال مانجیں، شاید چٹا نکل آوے۔ اوئے کلیے کنے یاد آ اوہنوں، کنیاں گلاں اوہنوں سیانیاں۔ کیہڑا قبیلدار بدمعاش آ، اگوں طریقے دسن ڈیا وا۔ گل پتہ، توں سمجھدار آ، دھیاں بھیناں نال جمیاں والا توں۔ ہاں۔ ایہنوں ذرا سمجھا، ایہہ میرے پت نال ویاہ کرے، ساڈی گھر دی گل پچھے گھر ای رہ جاوے۔ او بھین میریے، گل مکدی چنگی لگدی۔ بھروٹے ہولی کر، نرم کر بھروٹے۔ اچھا بھا، بھین میریے، گل مکدی چنگی لگدی آ۔ ہاں۔ آ پہلے وی لڑائی چ لت گھیں ہوئی آ تے پورے محلے چ میں کھتیاں کڈھ دیندا تردا۔ میں نئیں چاہندا ہن تیرے معاملے چ ایہہ وی جاندی رہوے۔ میں تے بالکل انج انج ہو جانا۔ آ بھین میریے، من لا، سیانا بیانا ٹھیک کہندا ای تینوں۔ میں کہیا میں پھاہ لے لینا، میں ایہدے نال ویاہ نئیں کراؤنا۔ اوئے پھاہ لے لینا، اوداں وی تاں مرنا ای آ توں، کسے دے کم آ جا۔ اوداں وی مرنا آ۔ او کیہڑے کم آؤنے، گھر دے بھانڈے دھون واسطے کوئی؟ اوئے فیر کھرچ اچا تیرا، کھرچ نیواں کر، نیواں کر کھرچ، میں بدمعاش دے سٹنا ایتھے تیرا۔ بھا جی، اچھا۔ ایڈا تاں بدمعاش ہوندا ای نئیں جنا توں رولا پاؤن ڈیا وا۔ اے بھین میری۔ فیر اچی، ہولی، بھین میریے۔ بھین میریے، تیری خاطر سندا گلاں، میں گل نئیں سنی کدی لڑائی چ۔ ہاں، چھتر ای کھادے آ۔ بھین میریے، کر لے ایہدے نال ویاہ۔ بھا لنگڑے، تیریاں جھوٹیاں دسدا نا پورے پنڈ چ۔ توں کاہدا لنگڑا بدمعاش ایں؟ او بھین میریے، جدوں گل مکن ڈئی تے لڑن دا فائدہ؟ اوئے اسیں پنڈاں دے پنڈ وڈھے تے بندے ای دو نیں۔ او پنڈاں دے پنڈ توں گنے وڈھے ہونے آ، پٹھے وڈھے ہونے مرنے آ، بندے وڈھے ای نئیں توں۔ بندے وڈھن والی شکل ہیگی تیری؟ ہیں؟ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ کوئی نہ چھٹ جے تیرے۔ حوصلہ۔ کر لے ایہنوں۔ او بھین میریے، کر لے ایہدے نال ویاہ، چنگا لگدا ای گبھرو ایہہ وی۔ آ، ایہدا میرا جوڑ ای نئیں ہیگا۔ او جوڑ تے ہو جانا، تے فیشل والے نے روپیہ 2500 لینا ای، ایہدا مہاندرا ای بدل دینا ای۔ مینوں نئیں پسند ہیگا۔ او میریے بھینے، پسند نا پسند دی گل نئیں کری دی۔ ایہہ بندہ تیرے گھر رہیا، تیرے گھر نہ ٹھرا ہونا ای، نہ کسے نوں چنبل ہونی او۔ تینوں کہن ڈیا۔ او بھا جی، بھین اپنی نوں سمجھا رہیا، تہانوں تے کچھ نئیں کہیا میں۔ سمجھا کے شروع چ تورنی سی، چنبل کیہنوں کہن ڈیا؟ او بھا جی، میں ویسے دسن ڈیا۔ میں سوہنا سنکھا، اج میں اپنے تے 500 روپیہ لا لواں، میرے پچھان چ نئیں آؤنا میں۔ پچھان چ توں ہن وی نئیں آ رہیا۔ بس کر بھرجائیے، توں تاں میرا بھرا لے بیٹھی ایں۔ بھرجائیے، جا مگروں لہہ بھرجائی دے چکراں چ توں۔ او مگروں نہ لہہ بھین میریے، بندہ چنگا ای۔ ہاں۔ گلی گلی نال ہتھی جیہڑا پوے، بندہ دلیر ہوندا ای۔ او لنگڑستان۔ کڑیے، منڈا گل سچی کرن ڈیا۔ ہاں۔ بدمعاشی اپنی جگہ تے، لیکن جمیاں والا آ۔ ہاں۔ اوہنوں پتہ کڑیاں اپنے گھر ای چنگیاں لگدیاں آ۔ ہاں جی۔ تیری مہربانی، تیری گل من لا۔ ویکھ لا۔ چل بھا لنگڑے، ہاں۔ ایدھر تے میں سوچ لواں گی، پہلے میں تیرا سوچ لواں، ہیں؟ او میرا بعد چ سوچیں، پہلوں ایہدی فیشل فوشل دا سوچ کچھ۔ آہ تے گل اے۔ میرا، پہلے میں تیرا سوچ لواں، چل نکلدا ہو۔ او بھین میری، او اک، او۔